یہ گٹکے، تصویراں کھچ دو گے۔ گٹکے، گٹکے آ جا۔ اے گٹکے آ جا۔ اے گٹکے۔ Good boy. ٹھیک اے جی، نسدا بھجدا کھیڈدا۔ جی دوستو، تے چیک کر لو جی، اج 22 تریک the fresh video آ جی، دن آ جمعے دا۔ جمعے توں بعد ویڈیو بنا رہیا تے انشاءاللہ اج ای اپلوڈ ہو جانی اے۔ ایہہ ولایتی کتورا جے، ددھ پی رہیا۔ ٹھیک اے، ماشاءاللہ صحت مند آ، 1.5 مہینے دا ہو گیا۔ تاں نسدا بھجدا وی چیک کرا دینے۔ ایہنوں پرے نوں آواز مار۔ نسا، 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 نسا ذرا۔ ٹھیک اے، چیک کر لو۔ ولایتی گلٹیر آ۔ تھلے نہ چل جے پوڑی، دھیان ڈرائیں نا، ڈرائیں نا، پوڑی تھلے نہ چل جے۔ ایدھر چھڈ، ایدھر چھڈ۔ ددھ لا کے چھڈ دے ذرا۔ چل۔ آ چیک کر لو دوستو، ٹھیک اے جی۔ ایہہ ولایتی گلٹیر کتورا جے، نر وا۔ ایہہ اج 22 تریک آ، 12واں مہینہ، سن 2022 دی شام دی ویڈیو آ۔ تے چیک کر لو کتورا، ٹھیک اے جی۔ ویکھ لو ماشاءاللہ کتورا ولایتی گلٹیر، ٹھیک اے جی۔ ایہہ وی دیکھ لو۔ تسلی۔ اے بلیا۔ کر، کر، کر۔ نسدا بھجدا کھاندا پیندا، کیونکہ بہت سارے دوست کہندے ہوندے آ کہ جانور نا، احمد آواز ماریں ایدھر ذرا، کہ جانور ذرا نسدا بھجدا ای لینا سی، جیہنوں پالنا اوکھا نہ ہووے، سانبھنا اوکھا نہ ہووے۔ الا توں ویڈیو بنا، ایہنے میرا لاؤنا۔ فریش ویڈیو 22 تریک دی، جمعے دا دن آ، شام دی۔ ایہہ چیک کر لو جی، ولایتی گلٹیر کتورا۔ ٹھیک اے جی، ددھ شدھ ایہنے پی لیا آ ماشاءاللہ، تہاڈے سامنے ڈھڈ شڈ ایہنے بھر لیا اپنا۔ دیکھ لو، تسلی کر لو۔ ٹھنڈ وا، وچارے نوں ٹھنڈ چ کڈھ کے ویڈیو بنا رہے آں۔ تے نسدا بھجدا وی تہانوں دکھا تا، پوچھ وی دیکھ لو۔ ٹھیک اے جی، ہر شے تہاڈے سامنے آ۔ تسلی والی چیز آ، شوق کرو، راکھی کراؤ، شکار کرو، تہاڈی قسمت آ، تہاڈے مقدر آ۔ ٹھنڈ وا، بچہ وائبریٹ تے لگا ہویا آ۔ نیم گرم ددھ پلا رہے آں ایہنوں، تاکہ تھوڑی جیہی ایہدے جسم چ انرجی وی آئے۔ آجا، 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 آجا۔ صحیح نظر آ رہیا؟ ہاں۔ آجا، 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 آجا۔ اگے آ جا تھوڑا جیہا۔ آ دوستو دیکھ لو، ٹھیک اے جی، میل آ، 22 تریک دی ویڈیو، ولایتی گلٹیر۔ جس دوست نے لینا ہووے رابطہ کرے تے کارگو وی ہو جائے گا۔ آ کے لے جانا چاہو، فیصل آباد شیخوپورہ روڈ، چھوٹا ماناوالا سٹاپ ساڈی لوکیشن آ، تسی آ کے وی لے جا سکدے او۔ ایہہ بچیاں نوں ددھ شدھ پلا کے ویڈیو تاں بناؤنا ہوناں تاکہ دوستاں نوں پتہ چل جاوے کہ بچے صحت مند نیں، ایکٹیو آ، کھاندے پیندے آ۔ تے کن وی ایہنے، امید آ انشاءاللہ مہینے ڈیڑھ دے اندر اندر کن کھڑے وی شروع کر لینے آ، کھڑے کرنے وی۔ تے اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو تاکہ تسی وی ساڈے طفیل اچھا اچھا شوق کر سکو۔ ٹھیک اے جی، اجازت دیو فیر، اللہ حافظ۔